بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ اک نا وڈیری عورت سی تے اوہ نا مسجد دے سامنے بہہ کے نا تے خیرات منگیا کرے، منگن والی کہہ لو۔ اوہ واہوا وڈیری سی۔ اک دن اک اوہنوں بندہ آہندا بھئی تیرا کمان والا ایس دنیا تے کوئی نہیں، جیہڑا توں مائی خود منگنی اے۔ اوہ مائی نے اگوں دسیا بھئی میرا خاوند جیہڑا میرے گھر والا اوہ فوت ہو گیا، میرا اکو ہی پتر سی، اوہ باہرلے ملک نوکری کرن واسطے گیا تے اوہ اجے تک واپس نہیں آیا، میں تاں مجبور آں منگنی آں۔ اوہ بندہ آہندا بھئی ماں، تیرا منڈا جیہڑا تینوں خرچہ نہیں گھلدا؟ آہندی خرچہ تے نہیں گھلدا، جان لگا پیسے دے گیا سی کافی مینوں، اوہ ختم ہو گئے نیں میرے کولوں۔ ہن ہر مہینے نا اک کاغذ گھل دیندا وے تے رنگ برنگے نیں، اوہ میں دیوار دے نال گھر لا چھڈنی آں۔ اوہ بندہ جیہڑا نا ماں دے نال چلا گیا، آہندا بھئی میں تیرے کاغذ ویہنا بھئی کس طرح دے تیرا منڈا بھیجدا اے۔ جدوں ویکھیا تے اوتھے 60 ڈرافٹ بینک دے لگے سن۔ ہر ڈرافٹ دی 50,000 توں مالیت دا زیادہ سی، یعنی کہ اوہ جیہڑا وی آیا سی۔ اوہ ویکھیا تے مائی نوں اوہدی سمجھ ہی نہیں سی بھئی ایہہ کی اے میرا۔ آؤندا تے ہر مہینے اوہنوں 50,000 خرچہ سی، لیکن اوہ اک دیوار دے نال اوہنوں لا دیندی سی پتر دی نشانی سمجھ کے، یا پتر دا پیار لا لو۔ ایہہ چھوٹی جیہی گل تہانوں دسن دا مقصد اے کہ اج ساڈی وی حالت اوس مائی ورگی اے، کیونکہ اوہ مائی انپڑھ سی، اوہنوں نہیں سی پتا بھئی ایہدی کی قدر اے، کی قیمت اے۔ اج ساڈے گھراں وچ وی ایہہ حالات بن گیا اے۔ ایہہ بڑی اک فکر والی گل اے، سوچن والی گل اے بھئی اسیں قرآن پاک گھر دیاں سیف الماریاں دے اتے رکھ دتے نیں، اسیں اوہنوں نہیں پڑھدے، اسیں اوہدا ترجمہ نہیں پڑھدے۔ سانوں کوئی سمجھ نہیں کہ اللہ پاک دا ساڈے واسطے کی حکم اے تے اسیں کی کرنا اے۔ اج اسیں لوکاں اگے ہتھ کر کے لوکاں نوں آہنے آں بھئی سانوں کوئی سیانی گل دسو، سانوں کوئی مشورہ دوو، لیکن ساڈی زندگی دا سب توں وڈی جیہڑا نا عیب ہی ایہہ وے کہ جیہڑا اسیں اک قرآن پاک نہیں پڑھدے، دوسرا اسیں نماز نہیں پڑھدے۔ اگر اسیں ایہہ دوویں چیزاں پڑھن لگ پئیے تے ہر قدم ساڈا کامیابی دی طرف ہووے، ساڈا ملک وی خوشحال ہو جے، کیونکہ اسلام دے ناں تے بنیا ہویا ملک اے، ایہنوں کوئی وی ختم نہیں کر سکدا۔ انشاءاللہ ایہہ قیامت تک رہنا وے۔ تے باقی ساڈے حالات بہتر تاں ہی ہون دے کہ اسیں قرآن پاک نوں سمجھاں دے تے پنج وقت نماز پڑھاں دے۔ باقی مینوں امید اے کہ تہانوں میری اج دی جیہڑی چھوٹی جیہی گل اے ضرور پسند آئی ہووے دی۔ میں امید کرنا کہ تسیں ایہدے تے عمل وی ضرور کرو دے تے انشاءاللہ اللہ پاک تہانوں تے مینوں ایہدے تے عمل کرن دی توفیق دے۔